حضرت زی وقار تبیال سنت حضرت علامہ مولانا پیر عامر اسلم سائی صاحب بیان فرما رہے سن قبلہ حضرت صاحب دی موجودگی وچ بہت اچھے انداز وچ فارسی کلام پڑھن واسطے جڑے صوفی غلام حسین صاحب پڑھتے سن، میں انہاں کو گزارش کرنا کہ وہ فارسی دے اشعار جڑے حضرت صاحب قبلہ نوں بڑے پسند سن آپ سنتے سن، تشریف لیاؤ، دو دو دن تین منٹ دے اندر اپنی حاضری پیش کرو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری،